سیدہ آمینہ فرما دیا میں نے لگا بچے دیا دا ویلا آ گیا ہے آپ فرما دیا میں رو کے عرض کی دیا اللہ دنیا دیا میں عورت بھی ہوئے بچے دی ولادت ویلے خدمت لی کوئی آ جاندہ ہے عرض کر دیا نہیں یا اللہ میری خدمت لی کوئی نہیں فرما دیا میرے کمرے دی دیوار پھٹ گئی چار چلن دے کدیاں عورتاں اندر آ گئیاں میں پوچھنیاں نہیں کون سارے تے وڈیری کہن لگی آمینہ روئی نہ ہوئی میں آدم دی بی بی حوا آئی دوسری کہن لگی میں ابراہیم دی بی بی سارا ہوئی تیسری کہن لگی فرعون دی بی بی آسیہ ہوئی چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم میں پوچھنیاں نہیں کدھر آئیاں کہن لگیاں مقدرہ دے ناز کرنیاں محمدیاں دائیاں بن کے آئیاں امالی ماں کہن لگی وے بابا تیرے متھے دا میرا آپ بیکھا کوئی راتاں جاگن بالا لگنا ہے تیرا لباس ویکھا مکے دا چودری لگنا ہے میں تیرے چہرے دا نور ویکھا میں نو کعبے دا چودری مکے دا چودری لگنا ہے بے بابا میرا نام پوچھ کے ہسیا کیوں ہے بابا کہن لگا بی بی میں ہسیا نہیں میں تیرے مقدرہ دے ناؤ دے پیا کرنا آج 3 دن گزرے میں کعبے دا تباہ پیا کردا سا میں نو کعبے دی آواز آئی عبدالمطلب اپنا پوترا کسے نو نہ دیویں دائیاں بڑیاں آن گیاں پیچھے کماڑی جی حلیمہ ہوندی او دی گودی چے میرا یار رکھ دیویں او دی کلی کچیا ایمان بڑا پکا قولیں دوالی نے عرض کی دین صلاتی و نسکی و محیائی و مماتی للہ رب العالمین عرض کی دیا اللہ میری نماز بھی تیرے واسطے میری قربانی بھی تیرے واسطے و محیائی و مماتی عرض کی دیا اللہ میرا آنا بھی تیرے واسطے میرا جانا بھی تیرے واسطے اللہ نے رجا فرمایا وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ وُلِدَ وَيَوْمَ يَمُوتُ وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا اللہ نے فرمایا قبلی والے کہ تیرا آنا بھی میرے واسطے تیرا جانا بھی میرے واسطے پھر تیرے آن بھی سلام ہے تیرے جان بھی سلام اللہ نے یار تے ملاد سلام فرمایا اللہ نے فرمایا تیرے آن تے بھی سلام تیرے جان تے بھی سلام ہوئے اسی کیوں نہ اس رسول دے آن تے سلام کریے کیوں نہ اس نبی دا ملاد منائیے جیڑا ساڑی بخش دا سامان لے کے آگیا نوجوانو اعلیٰ حضرت نے ایدہ ترجمہ جو فرمایا آپ فرماتے نے جس سہانی گھڑی چمکتا باقا چاند جی سہانی گھڑی چمکتا باقا چاند اس دل روز ساعت پہلا کھو سلام اس دل روز ساعت پہلا کھو سلام وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ وَلِدَ فرمایا سلام ہوئے انہاں دی ولادت دے دن تے رب ایک باری سلام کہندے تے اسی کہنے ہیں اس دل فروز ساتھ پہ لاکھوں سلام اسی لکھاں سلام کرنے ہیں اس گھڑی تے جدو کملی والا اپنی ماں دی گودی بچ آیا کیوں نہ میلاد تے سلام پڑھئے کیوں نہ اسی نبی دا رج رج میلاد منائیے پکا ڈاللہ والے ہو اسٹیج والے ہو تُسا کڑے شام دا بولے ہو تُسی بھی بولو میں بہت سارے اندسان جائیے یار میں اس ویلے توڑا ہمسایاں میرا حق بہت باندھا اچھا بولو سارے بولو سبحان اللہ میرا دل کردہ میں تو اے جڑے میں بحث کی تھی دا چکر میں حضرت پیر باہو دے دربار تو لگوا کے لیا ہوا تو بے مرشد نال میں کدے بولیا ہی نہیں تے مرشد والا بولے سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا
असगर बड़ी आलम छोट सी आलम सारा हद बेहद दुरूद नबी ते जेदाएं पसारा हूँ मैं कुर्बान तिना थी बाहो जिन्ना मिलिया नबी सहारा। क्यों ना उस नबी दा मिलाद मनाइए मैं कुर्बान तिना ती बाहू जिन्ना मिलिया नबी सहारा हो। पढ़े लिखे नौजवान बैठे हो जड़ा महफिल ते आखिर ते आवे उन्होंने बैठन दी जगह किथे मिलदी है भाई सारे ने पता सारे बोलो किथे मिलदी है आखिर ते ना भाई जड़ा आखिर ते आवे उसूल है कि उन्हें जगह भी आखिर ते मिलदी है ते असी नबी दा मिलाद ना मनाइए आए असी सारी उम्मतां तो आखिर विच आं ते जन्नत विच असां सारियां तो पहले जाना है। मैं कुर्बान तिना थी बाहू जिन्ना मिलिया नबी सहारा हो। ये उस रसूल दा सदका है ना नहीं कदर अपनी जे अपनी कदर वेखनी होवे ना तो सवेरे किसी फ्रूट वाली दुकान ते थोड़ी देर खड़े होके देखियो भला कोई गाहक इंज दा भी आंदा है जेड़ा दुकानदार नु कहे कि पैसे पूरे ले लो ते तुहाडी दुकान ते जेड़ा गलिया गलिया ते सड़िया सड़िया फ्रूट ओ मैनू दे दियो कोई आवेगा नहीं ना। असी 10 दर्जन केले ले लिए तो दुकानदार विच एक गलिया केला पा देवे ना ते असी ओ केला दुकानदार नु वापस करके कहने मैं पैसे पूरे देते ने सौदा खरा लेना है तू ते मैं 10 दर्जन केले च एक गलिया केला कबूल ना करिए ओदा मिलाद ना मनाइए जिन्हें सारे ही गले सड़े चोली पा लेनी है ते आख्या गंदे मंदे सारे मैनू दे दे मैं करम दी निगाह करके इन्हां नूं इंज दा बना देवांगा नबी भी इन्हां च शामिल होंदियां दुआवां ही करया करनगे नाल शफात सरवर ए सारे इकट्ठे होके पूरे पिंड वाले ते इलाके दे थानेदार कोल टुर जाइए ते जाके आखे जी असी पिंड वाले आया ते बड़े मुअज़्ज़ज़ लोग आया ते साडे आखे एक कातिल छोड़ दियो छोड़ेगा असी आखे असी सारे पिंड वाले आया ते साडे आखे एक डाकू ही छड़ दियो छड़ेगा नहीं ना। असी सारे पिंड वाले इकट्ठे होके ते एक थानेदार तो एक बंदा नहीं छुड़ा सकदे ओदा मिलाद ना मनाइए जिन्हें रब तो सारे ही छुड़ा लेने जिन्हें रब तो सारे ही छुड़ा लेने नाल शफात सरवर आलम छुट सी आलम सारा हूँ मैं कुर्बान तिना थी बाहू जिन्ना मिलिया नबी सहारा। असी क्यों ना उस नबी दा मिलाद मनाइए क्यों ना उस नबी दा असी मिलाद मनाइए। गिरामी कदर हजरात अल्लाह ने फरमाया वसलामुन अलैहि यौम वुलिदा और सिर्फ सलाम ही नहीं आख्या मैं कुरान पढ़न लगा कि अल्लाह ने कुरान च यार दे मिलाद दियां कसमां भी चुकियां ने पढ़ा कुरान भाई तुसी नहीं बोले नहीं ते पढ़ मैं देना सी तकरीर मैं तुहानू कदे फिर आके सुना जावांगा अज मैं तुहानू सुभान अल्लाह सिखा के जावांगा इंशाअल्लाह। हाथ चुक के बोलो मैनू पता लगे जूंदे जागदे नबी पाक दे गुलामा च आया हो सकता किसी पढ़े लिखे नौजवान दे ज़हन च ख्याल आवे आसी साहब हाथ क्यों खड़ा करांदे ने बार बार फिर मैं मिंबर रसूल ते बैठा मैनू कसम मिंबर वाले दी तुहाडे हाथ खड़ा करने च मेरा कोई फायदा नहीं बिल्कुल ना भी करोगे तो मैं तकरीर फिर भी कर जानी मगर मैं हाथ इस वास्ते खड़े करवा रहा कि सूरह यासीन च अल्लाह ने फरमाया अल यौम नख्तिमु अला अफवाहिहिम व तुकल्लिमुना ऐदीहिम अल्लाह फरमांदा क़यामत नूं ज़ुबानां बंद हो जाणगियां हाथ बोलणगे ते मैं चाहना जदों अल्लाह क़यामत नूं तुहाडे या मेरे हाथ नूं पुछे की करदा सी ते हाथ ए ना कवे ए दुध च पानी पांदा सी हाथ भी ना आखे या अल्लाह पट्ठे बेगाने बढ़दा सी हाथ ये भी ना आखे या अल्लाह जुत्ती दूसरे दी पा के जांदा सी नहीं हाथ आके माफ कर दे जो भी करदा सी मुझे जदू जदू तेरे माही दा नाम आउंदा सी ना मैं ऊंचा हो के सुभान अल्लाह कहदा सा इस हाथ नूं बख्शे दा वसीला बनाओ ते सारे बोलो सुभान अल्लाह। अल्लाह ने इरशाद फरमाया बल नजमी ज़हबा मा दल्ल साहिबुको व मा गवा। अल्लाह ने इरशाद फरमाया मैनू नजम दी कसम है
حضرت امام جعفر صادق فرماندے نے نجم دا مانا ستارہ ہوندا ہے فرماندے نے نجم تو مراد میرا نانا مصطفیٰ ہے اللہ نے فرمایا والنجم اذا ہوا اللہ نے فرمایا ستارے محمد کی قسم ہے جدو زمین وال اتر دائے علماء نے فرمایا ستارے بلندی تے ہوندے نے بلندی تو مراد میراج مصطفیٰ ہے ہوا تو مراد میلاد مصطفیٰ ہے اللہ نے فرمایا والنجم اذا ہوا فرمایا اے میرے ستارے محمد مینوں تیری میراج دی بھی قسم ہے تیرے میلاد دی بھی قسم اللہ بھیج کے سلامہ کرے رب بھیج کے قسمہ چاہے تے اسی کیوں نہ اس نبی دا میلاد منائیے جنہ گناہ گاراں واسطے اللہ نے محبوب نو بھیجیا کیوں نہ اس نبی دا میلاد منائیے میری ملت نوجوانوں اگر میں میلاد تے دلائل دیواں تے کریم دے جوڑے اندر صدقہ الحمدللہ ساری رات اسے تے گزر جائے میلاد دے دلائل مگر چونکہ میں تانوں میلاد بھی سنانا ہے بچپن رسول بھی سنانا ہے تے میرا دل کردا ہے انہاں کہ ماں پیاں دی شان سناؤ تے اج میں تانوں ماں دی شان نہ سناواں جن نے سانو میلاد والا رسول عطا کیتا ہے او بولے جنہوں اپنی امی نال پیار ہے یار ماں دی شان کیوں سننا چاہ رہے کیونکہ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پیندی ہے تے میں اس ماں دی گل کرن لگا جیدہ نا لئیے کملی والے دے کلیجے ٹھنڈ پہ جاندی ہے او ماں سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہ کسے دا پتر حافظ قرآن ہوئے نا اللہ کرے سارے دے پتر حافظ قرآن ہو من تے با عمل ہو من تے اللہ نور دے تاج پاوے گا ماں باپ تے نبی بھی پوچھن گے یا اللہ اے کیڑے نبی نے جنہ دے سر تے نور دے تاج پائے تے اللہ فرمائے گا اے گروہ انبیاء اے نبی نہیں اے حافظ قرآن دے ماں باپ نے میں نے سچی دسیو پکا ڈلہ والے ہو جدے پتر دے حافظ قرآن ہوئے تے 3 سال چو قرآن حفظ کرے انہوں تے رب نور دے تاج پاوے تے جیڑی ماں دے پتر دے سینے تے 3 سال قرآن نازل ہویا ہوئے رب وہ ماں نو کیڑیاں شانہ عطا کرے گا ساڈا پتر حافظ قرآن ہوتا ہے آمنہ دا پتر صاحب قرآن ہے سیدہ آمنہ دا لال صاحب قرآن ہے صاحب قرآن ہے کسی دا پتر قرآن حفظ کرے تے کہندے نے 7 نسلاں بخشا جائے گا او یار ساڈا پتر قرآن حفظ کرے تے 7 نسلاں بخشوا دیندا تے جڑا پتر صاحب قرآن ہوئے او کنوں کنوں بخشوا جائے گا او دے صدقے رب نے ساری کائنات دے گناہگاری مصطفیٰ دے غلاموں نو معاف کر دینا ہے میرا دل کردا میں تانوں تھوڑی جی حضور دی امی دی شان سناواں 12 ربیع الاول دی رات سوموار دا دہاڑا رات جا رہی تے دن آ رہا جدوں کملی والے ماں دی گودی وچ آئے سیدہ آمنہ فرما دیا میں نے لگا بچے دی اون دا ویلا آ گیا ہے آپ فرما دیا میں رو کے عرض کی یا اللہ دنیا دی آمیں عورت بھی ہوئے بچے دی ولادت ویلے خدمت لی کوئی آ جاندہ ہے عرض کر دیا نہیں یا اللہ میری خدمت لی کوئی نہیں فرما دیا میرے کمرے دی دیوار پھٹ گئی 4 چلندے قدیاں عورتاں درے آ گئیاں میں پوچھنیاں نہیں کون سارے تے وڈیری کہن لگی آمینہ روئی نہ ہوئی میں آدم دی بی بی حوا آئی دوسری کہن لگی میں ابراہیم دی بی بی سارا ہوئی تیسری کہن لگی فرعون دی بی بی آسیہ ہوئی چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم میں پوچھنیاں نہیں کدھر آئیاں کہن لگیاں مقدرہ تے ناز کرنیاں محمدیاں دائیاں بن کے آئیاں نعرہ تکبیر دو ہاتھ اٹھا کے دینے لگے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سیدہ آمنہ فرما دیا 4 عورتاں میرے ارد گرد بیٹھ گئیاں تے خرج منی نور فرما دیا پھر میں نور نو جنم دیتا تے آپ فرما دیا میں بیکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا اے دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا
تیا گیا سونا سویرا. اچھا ایک باری میرے کہندے سارے اکھ بند کر کے اپنے اپنے اندر جھاتی مارو. جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے مینوں سچی دسو پکا ڈلا والیو آ جڑا تہاڈے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے ہور کدا ہے. اچھا جدے اندر اندھیرا نہیں سویرا نہ او ہاتھ کھڑا کرے بھائی. سارے ہاتھ کھڑا کرو. سارے ایتھے رکھو میں ویکھنا کنے نہیں کھڑا کیتا بلا. ہن ایتھے ہی ہاتھ جھنڈے طرح لہرا کے نا آؤ نبی دا میلاد منائیے. تو سارے مل کے پڑھیے آ گیا سونا سویرا ہو گیا تیا گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا. نبی کریم دی پھپھو حضرت صفیہ فرما دیا نے اس ویلے سبا بدل میں بھی کمرے دی اندر آ گئی. فرما دیا میں بیٹھیا کمرے جی دیوا پیا بل دے دیوے دی لو نظر ہی نہ آوے جدر بیخنیاں آ گیا سونا سویرا ہو گیا تیا گیا سونا سویرا ہو گیا. جبریل کعبے تے جھنڈا لگا کے کہندے آ گیا سونا سویرا ہو گیا. قد جاکم من اللہ نور آ گیا سونا سویرا ہو گیا. جدو نبی پاک ماں دی گودی وچ آئے نا اس ویلے نبی پاک دے دادا جی کعبے دا طواف پہ کر دے سن. امام ابن ہشام نے لکھا کہ حضور دی امی نے ایک چھوٹی جی بچی نو بلا کے فرمایا دوڑ کے جاتے دادا جی نو بلا کے لے آ. دادا جی نے جا کے بچی کہنے لگی بابا جی جلدی آئیو اللہ نے بڑا سونا پتر عطا کیتا ہے. بابا ہوئے 90 سال دا پتر ہومن 10 سب تو چھوٹا ہوئے عبداللہ سونا ہوئے عبداللہ لاڈلہ ہوئے عبداللہ. وہ لاڈلہ پتر 25 سال دی جوانی چے شادی تو 3 مہینے بعد دنیا تو ٹر جاوے تو او دے جامن تو بعد اللہ نے محمد دے وے. اس دادے نو کیویں دے چاہ چڑھے مر گئے. نبی کریم دے دادا جی جلدی جلدی گھر آئے تے دروازے چ پہنچے تے فرماتے نے میں اندر داخل ہوما لگا تے انج جی میں کسے سینے تے دھکا ماریا ہے تے آپ فرماتے نے دھکے نہ مارو میرا پوتا آیا میں ویکھن آیا تے ہاتھ پہ غیبی تو آوازیں جم جم ویکھیا جے پر پہلے عرشی ویکھن گے پھر فرشی ویکھن گے. حضور دے دادا جی اندر آئے نا کمرے چ سیدہ آمینہ دے متھے تے پیار کر کے فرما دے آمینہ بیٹی لیا میرا پتر میری گودی چ دے دے. سیدہ آمینہ کملی والا دادے دی گود چ رکھیا نا تے اکھاں چ انج چھم چھم اتھرو جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر دے نا انج ماں دے اتھرو پہ ڈگ دے. فرمان لگے بیٹی اللہ تینوں ایڈا سونا لال دیتا ہے رونے کیوں ہے آمینہ روئی کیوں. عرض کر دیا بابا میں عبداللہ دی یاد آئی آج میں نو عبداللہ دی یاد آئی ٹر گئے نے دلدار دلا دے بدنوں چکے مہارا اجڑی بستی نظری آبے گند دیتی جدی آراؤں اے دنیا ڈاؤڈی دنیا ڈاؤڈی تے اسیاں ماڑے کر دے اف نہیں کر دے ٹر جاؤن محبوب جنا دے اُنا جون دے تے نہ مرن دے
सैयदा आमिना कहने लगियां बाबा मैं रोनी आऊं मेरा पुत्र जम दिया यतीम रोनी अबू अबू किनू आखेगा मैं रोनी आऊं कि सीने ते सोया करेगा कि उंगली फड़ के टुरिया करेगा एदियां मिठियां गल्लां कौन सुनेगा इनू खिलौने कौन लेके देवेगा इनू सहरा कौन कराएगा नबी पाक दे दादा जी भी रोन लगे पे उतों आवाज आई आमिना रोई ना ए अबू अबू नहीं आखेगा ए आहद आहद आखेगा ए सीने ते सौन जी करेगा अपने काबे दी हदीम च सला देवांगा एदा उंगली फड़ के टुरन जी करेगा एदी उंगली दे इशारे ते दरख्तां नूं टोर देवांगा एदा मिठियां गल्लां नूं जी करेगा पत्थरां ते कलमे पढ़ा देवांगा एदा खेडां नूं जी करेगा चन खडौना बना देवांगा एदा सैर नूं जी करेगा मैं अरशा से बुला लवां फरमाया वेखी आमिना दी यतीमी नूं सहारे मैं कैसे देंदा मैं इन्हू वेखी कैसे आसरे देंदा हजूर फिर मां दी गोदी विच आए ना इजाजत होवे ते तुहानू हौले हौले अम्मा हलीमा दे घर छड्ड आवां जिन्हें मेरे नाल चले हो बोलो सुभान अल्लाह जिन्हों अपनी अम्मी नाल प्यारे हो बोलो सुभान अल्लाह अम्मा हलीमा मैं अल्हम्दुलिल्लाह हर साल अम्मा हलीमा दे घर दी ज़ियारत करने वास्ते जाना शाह जी उत्थे जाके मैं लंबे लंबे सांस लेना ते मैं दोस्तां नूं कहना इत्थे लंबे लंबे सांस लिया करो इत्थे मेरे नबी दे साहां दी खुशबू है मैं कहना मैं वो पत्थर ही वेख आवां जिन्हां पत्थरां नूं कदे हजूर ने वेखिया सी और मेरी निगाह उस पत्थर ते पै जाए जिथे कदे हजूर दी निगाह पई सी और किसी पत्थर ने हजूर नूं वेखिया होवे मैं पत्थर ही वेख आवां जिन्हां अखियां ने दिल भर डिठा असां ओ अखियां तक लईयां अम्मा हलीमा बनु साद कबीले दी एक माड़ी ते कमजोर जी औरत है फरमा दिया कि मेरे इलाके च बारिश नहीं हो रही थी कहत पै गया लोग बीमार हो रहे अल्लामा सफरी फरमाते ने और मुहद्दिस इब्न जौज़ी ने अल मौलद अल उरूस च लिखा कि अम्मा हलीमा फरमा दिया लोग दरख्तां दे पत्ते खा के गुजारा कर रहे अम्मा हलीमा फरमा दिया मेरे ते पै दर पै मुसीबत नाज़िल हो रही मेरी ऊँटनी नूं अल्लाह ने बच्चा दिता तो बच्चा भुखा नाल मर गया ऊँटनी ने परेशान रहना एक दिन ऊँटनी डिग पई तो लत्त दी हड्डी टुट गई ये भी परेशानी मेरा खामद हारिस बीमार हो गया वो भी परेशानी फरमा दिया उन्हां दिनां विच अल्लाह ने मैनूं बच्चा दे दिता मेरे च इतनी ताकत ही नहीं कि पुत्र नूं दुध पिला सकां ये भी परेशानी फरमा दिया पै दर पै मेरे ते मुसीबत नाज़िल हो रही पर अम्मा हलीमा हर वेले इक्को ही जुमला बोले आखे रब्बा तेरा शुक्र है रब्बा तेरा शुक्र है रब्बा तेरा ही शुक्र है एक रात अम्मा हलीमा फरमा दिया मैं लेटी ते मेरी अख लग गई ते अख लग गई एक सोना जब बाबा ख्वाब विच आया ते कहने लगा हलीमा मेरे पीछे पीछे आ जा अम्मा हलीमा फरमा दिया मैं ख्वाब विच बाबे दे पीछे गई बाबा मैंने को दूध दी नहर ते ले गया ते बाबे ने एक प्याला भर के पिलाया फरमा दिया मैं कोई घुट पीता ते मेरी भूख भी मुक गई ते दुख भी मुक गई अम्मा हलीमा फरमा दिया मैं बाबे ने पूछा तू कौन है ते बाबा कहने लगा हलीमा मैं तेरा शुक्र हाँ ओ जड़ा गरीबी च रब दा करनी है ना अल्लाह ने कुरान मजीद विच फरमाया ला इन शकरतुम ला अज़ीदन्नकुम अल्लाह फरमांदा तू मेरा जितना ज्यादा शुक्र अदा करेगा मैं तेनू उतनी ज्यादा नेमतां अता करांगा जेड़ा शुक्र वधांदा जांदा है रब ओदियां नेमतां वधाई जांदा है ना शुक्र दियां नेमतां घट जांदियां शुक्रगुजार बंदे दियां नेमतां वध जांदियां ने बहुता नहीं ते रोजाना 5 वेले दी नमाज पढ़ के ओदा शुक्रिया अदा करया करो सजदे च जाके ओदा शुक्रिया अदा करया करो अम्मा हलीमा फरमा दिया बाबा मैनू कहन लगा जे बरकतां लैनियां ते मक्के आ जा उथे एक मक्के च बरकतां वाला नबी आया अम्मा हलीमा फरमा दिया मैं सुबह उठ के अपने शौहर ने मशवरा किया कि मेरे कबीले दियां 9 औरतां मक्के बच्चे लेवन जा रही अमीरां दे बच्चे पालन वास्ते क्योंकि रिवाज सी ते आ फरमा दिया मैं अपने खामद ने मशवरा किया आ फरमा दिया 5 रूह असीं घरों निकले एक मैं एक मेरा शौहर एक अब्दुल्ला छोटा बेटा एक गद्दी जिदे ते सामान रखा ते एक ऊँटनी आ
آپ فرما دیا اے 5 روح اسی گھروں نکلے میری سہیلیاں اگے اگے تے میں پیچھے پیچھے میری اونٹنی دی لت دے ٹوٹے ہون دی وجہ تو میں پیچھے رہ جانی ہوں پھر ملا دیا میں پھر پیچھے پھر ملا دیا میں پھر پیچھے پھر ملانی پھر پیچھے آخر میں چھوڑ کے چلی گئی اما فرما دیا میں اتنا پیچھے رہ گئی کہ وہ مکے جو امیران دے بچے لے کے باہر آ رہی ہیں تو میں مکے داخل ہوئی محدث ابن جودی رحمت اللہ علیہ فرماتے نے رواج ایسی کہ تائیاں آ کے کعبے دے سہن چ بیٹھ جاندیاں نے جنوں دائی دی ضرورت ہوندی وہ اپنی من پسند دائی آ کے نہ تے کعبے چ لے جاندے اما حلیمہ فرما دیا دل تے میرا ٹوٹ گیا کہ امیراں دے بچے او لگیاں تے میں کھلا کے جاواں گی جدوں کعبے چ پہنچی تے فرما دیا ادھی رات دا ویلا اوتھے بندہ پرندہ کوئی نہیں اندھیرا چھایا اما حرم دے دروازے چ کھلو کے کعبے ول ویکھ کے کہندی ہے کعبے والیا اونج بھی ماڑا بنائے تے مقدر بھی ماڑا ہی بنائے مقدر بھی ماڑا اما حلیمہ کعبے دا پردہ پھڑ کے رو کے کہنے لگی کعبے والیا بڑی دوروں آئی یا اللہ میرا خاوند بڑا بیمار ہے آج بڑے دل گزرے میرے بچے نے دودھ بھی نہیں پیتا عرض کر دیا کعبے والیا میری اونٹنی دا بچہ بھی مر گیا او دی لت بھی ٹوٹ گئی عرض کر دیا یا اللہ بڑی غریب بڑی دور آئی تے شکایتاں کر کے کہنے لگی کعبے والیا میرے ول دھیان کر میرے جنہ غریب کوئی نہیں کعبے سے آواز آئی رونا او آگے آئے او تے جنہ امیر کوئی نہیں اما جھولی پھیلا کے کہنے لگی ربا بہتا نہیں منگتی میری جھولی سے کہ رحمت قطرہ ہی پا دے کعبے سے آواز آئی رونا تو رحمت قطرہ بھی مانگنی ہے اساں دو جہاں دی رحمت تیرے واسطے رکھی ہوئی اساں دو جہاں دی رحمت تیرے لئے رکھی ہے تو ایک جھولی سے ایک قطرہ رحمت مانگنی ہے بسم اللہ بابا جی اما حلیمہ فرما دیا میں نے کی پتا سی میری دعا اتنی جلدی قبول ہو جانی تھکے تے نہیں تقریر ہون شروع ہوئی ہے اس تو پہلے میں اپنا رانجہ راضی پہ کرتا تھا ہون میں توڑا رانجہ راضی کرن لگا بھائی اما حلیمہ کہندی میں کعبے دا پردہ پھڑ کے بے روما بھائی رضوان تے اما حلیمہ کہندی ہے او پچھو نا حرم دے دروازے چو آواز ہے کوئی دائی ہے اندھیرا سی تے آواز ہے کوئی دائی ہے اما انج کر کے مڑ کے ویکھیا اوتھے بڑا سونا جب بابا کھڑا اما دوڑ کے گئی غریب سی نا دوڑ کے گئی کہنے لگی جی میں دائی ہاں تے بابا جی فرمان لگے تیرا نام کی ہے حالانکہ دائی دا نام تے نہیں نہ پوچھے دے لوگ پہلے پر بابا جی نے سوال پوچھا تیرا نام کی ہے کہنے لگی حلیمہ آکھے تیرا قبیلہ کیڑا ہے آکھے بنو سعد آکھے تو حلیمہ سعدیہ آکھے جی مائی حلیمہ سعدیہ تے بابا جی بس کو راپے اما حلیمہ کہنے لگی وے بابا تیرے متھے دا میرا آپ ویکھا کوئی راتاں جاگن بالا لگنا ہے تیرا لباس ویکھا مکے دا چودھری لگنا ہے میں تیرے چہرے دا نور ویکھا مینوں کعبے دا چودھری مکے دا چودھری لگنا ہے بے بابا میرا نام پوچھ کے ہنسیا کیوں ہے بابا کہنے لگا بی بی میں ہنسیا نہیں میں تیرے مقدرہ تے ناؤ دے پیا کرنا آج 3 دن گزرے میں کعبے دا تباہ پیا کردا سا مینوں کعبے دی آواز آئی عبدالمطلب اپنا پوترا کسے نو نہ دیویں دائیاں بڑیاں آن گیاں پیچھے کماڑی جی حلیمہ ہوندی او دی گودی چ میرا یار رکھ دیویں او دی کلی کچی ایمان بڑا پکا او دی کلی کچی تے ایمان پکا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حیدری پکائی تھوڑی جی بیلی اٹھو انہاں دی کرسی ادھر کر دو میرا ساؤنڈ والے نہ رابطہ ہو جائے گا چل سکتا رابطہ کٹ گیا ساڈا بیٹے اگے جو تھوڑا جی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری علماء اہل سنت جی بسم اللہ مہربانی ہن توجہ ہے بھائی میرے پاس سارے اما حلیمہ کعبے وال مڑ کے کہندی معاف کریا جے اے مینوں غلطی لگی تساں مینوں ہی ماڑا بنایا میرے مقدر نہیں ماڑے بنائے
میں اجے مکے آئی نہیں تے میرے نا دیاں دھوماں پੈ بھی گئیاں. اما حلیمہ حضور دے دادا جی نو کہندی چلیے. حضور دے دادا جی مکے دی گلی چ اگے اگے تے اما حلیمہ فرماندی میں پیچھے پیچھے پہ جاواں تے ذہن چ خیال کی سوچدی جاواں مکے دے چودھریاں دا پتر ہے تے عرب دے سرداراں دا پتر ہے تے جاواں گی نا تے کہاں گی تہاڈا پوترا پالن دے اینے پیسے لینے نے, اینے جوڑے لواں گی, اینیاں بکریاں لواں گی, اتنے تحفے لواں گی. اما اے بچار تے دلیلاں کردی جا رہی. پر آپ فرما دیے بابا جی ایک کمرے چ داخل ہوئے نا تے میں گلی چ کھڑی تے اندروں سیدہ آمینہ دی آواز آئی, حلیمہ اندر آ جا. اما فرما دیے جدو میں اندر گئی تے آپ فرما دیے میں ویکھیا ویڑا نورو نالا نور ہے, ویڑا نورو نالا نور ہے. آپ فرما دیے میں نو خیال آیا وہ کتھے گئے جدے لی میں آئی ہوں. فرما دیا میں بیکھیا جھولا پیا جھول دے تے آپ ہی پیا جھول دا. علامہ سیوطی فرما دے جبریل جھولا جھولا رے جھولا پیا جھول دے. میں فرما دیا میں دائیں بینی ویکھیا پنگوڑے وال ٹر پئی. فرما دیا میں ویکھیا ران رہ گئی کمرے چ جتنا نور ہے سارا پنگوڑے چپیا نکل دائے تے اپنے آپ نو کہندیا نہیں حلیمہ نی جی دے بیڑے دا آلے او دے چہرے دا خیال ہوئے. اللہ اللہ سبحان اللہ. او دے چہرے دا کی حال ہوئے گا. اما حلیمہ ٹوری ٹوری پنگھوڑے کل گئی نا تے اے اس طرح گھٹنا لگا کے پنگھوڑا روکیا تے اے اس طرح کر کے جدو حضور نو گودی چایا نا میں 3 طرح دی روایت پڑھی کہ حضور دے چہرہ انور تے اس ویلے سبز کالا یا سفید رنگ دا کپڑا سی. حضور نیند فرما لے سن تے حضور دے نور دیاں لاٹا جدو کپڑے چو نکلیاں نا تے اما کہندی میرے ہاتھ کمب دے تے دل پہ ڈولے نہیں حلیمہ خورے کنہ کو سونا ہو. کمب دے ہاتھاں تے ڈول دے دل نال اما حلیمہ نے اے انج کر کے جدو حضور دے چہرے تو کپڑا چایا نا تے اما کہندی ہے میں تے دل پھڑ کے بہ گئی. نہیں ایڈا ہی سونا ایڈا سونا. ہن حلیمہ نے کی ویکھیا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. وہ دکھا کے پھبل وہ سنا کے سخن مولا پھونک دیا سب تن من دھن. اما حلیمہ نبی پاک دا چہرہ ویکھیا تے متھے تے اے پیار پیاں کر دیاں تے سیدہ آمینہ فرما دیاں نہیں حلیمہ میرا پتر پالن دا کی لینا ہی. اوہی حلیمہ جڑی گلی جو سوچ دی آ رہی پیسے بھی لواں گی بکریاں بھی لواں گی کپڑے بھی لواں گی جوڑے بھی لواں گی. جدو حضور دی امی نے فرمایا نہیں حلیمہ کی لینا ہی تے متھا چم کے رو کے فرما دیاں ہن میں کی لینا ہے. جنہوں اے رب جائے انہیں رب تو ہور کی لینا ہے. اما حلیمہ حضور نو چوکے نا تے سیدہ آمینہ کل بیٹھ گئیاں گلہ شروع ہوئیاں نا تے سیدہ آمینہ سنایا کہ 9 مہینہ میں نبی مبارکہ دینا ہوں دے رہے ہیں کہ میں میرے قدمہ تھلے پتھر پگلتے رہے تے پتھرہ چو آوازہ ہوں دیا سن السلام علیکم یا ام رسول اللہ. او اما آمینہ تے سیدہ حلیمہ دیا گلہ شروع ہوئیاں تے حلیمہ کہہ دیا میرا دل کرے کھیڑا ویلا ہوئے تے نو بیڑے ہی نہ لے چلا. ہو سکتا کسی نوجوان دے ذہن چ خیال آوے آسی صاحب اے اما حلیمہ تے ڈاچی دیاں گلاں سنانیاں سن اے نو میلاد کہندے نے. 15 صدیاں گزر گئیاں اس محبوب دی اس ڈاچی دا ذکر ہوندے ہیں. سبحان اللہ. او سچی دسو جڑی یا 2 گھڑیاں جڑی ڈاچی تے بہ جائے 1500 سال گزر گئی امت نو اس ڈاچی دیاں گلاں کر دے. کیا بات ہے کیا بات. اس ڈاچی دیاں تے اس اما حلیمہ دی کلی دیاں گلاں کر دیا. 15 صدیاں گزر گئی امت نو پر یقین کرو جدوں کریے انج لگدا جویں اج ہی سونا آیا. سبحان اللہ. جدوں بھی گل چھیڑی انج لگدا جویں اج ہی سونا آیا. 3 دن اما حلیمہ حضور دے گھر رہی. 3 دن دے بعد جدوں اما حلیمہ حضور نو گوچ لے کے ٹری نا
ਉਹ ਜਿਹੜੀ ਊਂਟਣੀ ਅੰਮਾ ਫਰਮਾਦੀ ਜਿਹਦੀ ਲੱਤ ਟੁੱਟੀ ਮੈਂ ਗਲੀ 'ਚ ਬੰਦ ਕੇ ਆਈ ਸੀ ਨਾ, ਫਰਮਾਦੀ ਜਦੋਂ ਮੈਂ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਲੈ ਕੇ ਘਰੋਂ ਨਿਕਲੀ ਤੇ ਅਚਾਨਕ ਉਹ ਊਂਟਣੀ ਜਿਹੜੇ ਗੋਡਿਆਂ ਤੇ ਸਿਰ ਰੱਖ ਕੇ ਤੇ ਬੜੀ ਪਰੇਸ਼ਾਨ ਬੈਠੀ ਤੇ ਉਹਨੇ ਸਾਹ 'ਚ ਹਵਾ ਤੇ ਹਵਾ 'ਚ ਨਬੂਵਤ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਗਈ ਨਾ ਤੇ ਊਂਟਣੀ ਸਿਰ ਚੁੱਕ ਕੇ ਕਹਿੰਦੀ ਕਿਧਰੇ ਉਹ ਹੀ ਤੇ ਨਹੀਂ ਆ ਗਏ। ਹਾਏ ਹਾਏ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕੀ ਬਾਤ। ਉਹ ਜਿਹੜੀਆਂ 1,24,000 ਨਬੀ ਉਡੀਕਾਂ ਕਰਦੇ ਗਏ ਨੇ। اس ڈاچی نے جدو اما حلیمہ دی گود جو حضور نو ویکھیا تے نے کعبے ول منہ کر کے 3 مرتبہ سجدہ کیتا تے کعبے ول ویکھ کے کہندی ہے مینوں کی پتہ سی میں کچھ دی سواری لئی نبیاں دا دولہ پیا ہوندا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ہن میرے آقا علیہ الصلوۃ والسلام دی اما حلیمہ فرماندی ہے میں حضور نو لے کے نا تے اگے بیٹھ گئی تے میرا خامد پیچھے بیٹھ آپ فرماندی ہے میرا خامد اگے بیٹھ کے میں پیچھے بیٹھی اونٹنی نو اٹھاندے اٹھدی ہی نہیں۔ سبحان اللہ بہت اعلیٰ۔ تسی سبحان اللہ گھر جا کے بولے آجا سبحان اللہ۔ لنگر میں بیلیاں نو پہلے پوچھ لے انہاں کیا ہے سبحان اللہ۔ ہون تے میں دعائی دے سکنا یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے۔ سبحان اللہ۔ مچھر جی ہونے پتہ لگ جانا کیڑا امی نو جی کہندہ ہے۔ سبحان اللہ۔ ابو نو تے کوئی ڈر نال کہہ ہی لیندہ ہے، امی نو کون کہندہ ہے؟ ایک ہی بندہ جنو جی کہندے ہو وہ تو انہوں پتہ ہی ہے۔ کئی بیلی جیاں نو جی کہی جاندے ہیں۔ میں اے نہیں کہندہ بالاں دی مانو جی نہ آکھو میں کوئی لڑائی کرانت نہیں آیا بھائی، پر اپنی امی نے بھی جی آکھیا کرو۔ سبحان اللہ۔ یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نے بھی جی کہہ کے بلاوے کرے۔ ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے آجا اپنے تے ماں پیاں دے صغیرہ کبیرہ گناہ معاف کرا کے لے جاؤ۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے او تے دیاں نسلہ 5 وقت دیاں با جماعت نمازی ہو جاؤ۔ سبحان اللہ ماشاءاللہ۔ اما حلیمہ فرما دی میں نبی پاک نو گوچ لے کے پیچھے تے میرا شوہر اگے بیٹھے نا تے فرما دی اونٹنی نو اٹھاندے نے اٹھ دی نہیں، اتر کے تے میرا شوہر مارن لگا۔ نبی پاک دے دادا جی دور تو ویکھ کے فرما دے نہ ماری نہ ماری حارث نہ ماری، عرض کردے نے حضور اونٹنی اٹھ دی نہیں، فرما دے نے تینوں میں کھلیا دسنا اٹھ جائے گی تے کہن لگے اے اونٹنی میری ہے کہ تہاڈی ہے؟ تے نبی پاک دے دادا جی فرما دے نے پوترا میرا ہے کہ تیرا ہے؟ آکے فرما دے نے حلیمہ کنوں لے کے پیچھے بیٹھ رہی ہے، اے آ جائے تے کسے نبی دی اگے ہمت دی جرت نہیں آندی، انہوں لے کے اگے بیٹھ جاتے اونٹنی آپ ہی ادب سے اٹھ کے کھڑی ہو جائے گی۔ سبحان اللہ۔ اماں کہندی واقعی میں حضور نو لے کے اگے بیٹھی میرے شوہر پیچھے بیٹھے تے اونٹنی کھڑی ہو گئی۔ سبحان اللہ۔ ان جلدی جلدی میں گل اماں حلیمہ دے بیٹے تک لے چلا۔ اماں حلیمہ سرکار فرما دیا کہ میرے نا خیال پہ آوے 3 دن گزر گئے، میری سہیلیاں ٹر گئیاں، وہ تے پنڈ پہنچ گئیاں امڑ گئیاں تے حلیمہ کلے جانا پڑنا تے سفر بڑا دوراڈا ہے۔ آپ فرما دیا میں اینا ہے جو سوچ رہی تے حضور نے میری گوچو یداللہ دے گورے گورے ہاتھ نکال کے نا اس طرح کر کے ڈاچی دیا مہاراں پکڑ لیاں۔ اماں کہندی مینوں خیال آئے بس سونیا میں وٹ کے رسیاں دیاں واگاں بنائیاں تے تیرے نبوت دے ہاتھ کدھر تکلیف ہی نہ ہوئے، میں انج کر کے ہاتھ چھوڑائے نا تے اماں کہندی حضور میرے ول ویکھیا تے میں تو نبوت دا جلال ہی برداشت نہ ہویا۔ اماں کہندی میں ہاتھ چھوڑے سونے پھر مہارا پھڑ لیا۔ سبحان اللہ۔ اماں کہندی اسے نیت نہ میں دوبارہ ہاتھ چھوڑائے سونے پھر ویکھیا میں پھر چھوڑے سونے پھر پکڑ لیاں، تیسری باری چھوڑان لگی نا اما حلیمہ فرما دیا کملی والے میرے بل ویکھیا میں سمجھ گئی سونا پہ آیا خدا اماں کہ باگا تو پھڑیاں پیچھے رہ جائیں گی، باگا میں نو پھڑا دے کہ ساریاں تو پہلے نہ پچھاواں محمد کون آکھے۔ اماں فرما دیا پھر بہاراں پھڑیاں سونے شکر ہے کہ تے بچہ ہی نعرہ لگائے ڈکا ان کھول گیا میرا خیال۔ اچھا بولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اماں فرما دیا پھر بہاراں پھڑیاں سونے انج میرے نبی دسیا میرے غلامو او میرے غلامو جے میں ٹوٹی لت والی ڈاچی دیاں واگا پھڑ لواں تے پیچھے نہیں رہن دیندا۔ آجا میرے غلامہ تو بھی ٹوٹے پھٹے عمل لے کے آجا پر اپنی حیاتی دی واگ محمد نو پھڑا دے، یہ سارے تو پہلے جنت نہ لے کے جاواں تے محمد دی غلامی دا کی فائدہ ہوگا۔ سبحان اللہ۔ تو کدے اپنی حیاتی دی مہار تے کملی والے نو پکڑا۔ اماں فرما دیا پھر وہ ڈاچی دوڑی پھر انج دوڑی سبحان اللہ۔
پہلے سبزہ اگدا نہیں ہن اے اس طرح کر کے ڈاچی پاؤں رکھ کے چک دیے تے نیچے سبزہ اگ پیندا ہے سبحان اللہ خوشبوئاں دے ہلے تے خوشبوئاں دی برات اما حلیمہ دے نال جا رہی سبحان اللہ ہن اما حلیمہ رب دی ساری خدائی نال لے کے جا رہی سبحان اللہ خدا دی ساری خدائی دا بارس ہی نال لے کے جا رہی اما حلیمہ فرما دیا میں جا رہی ہوں نالے رستے چاپا دائیوں دیوں نے ایک کون آیا جدے آیا بہارام سکرام پیاں ایک کون آیا جدے آیا بہارام سکرام پیاں ہن پکا ڈالا والے ہاتھ کھڑا کر کے میرے نام نبی دا میلاد پڑھو اپنا بھی تے ناد دا بھی ہاتھ کھڑا کر لو نالے لہرا کے آنکھو ایک کون آیا جدے آیا بہارام سکرا پیاں ایک کون آیا جدے آیا بہارام سکرا پیاں ایک کون آیا جدے آیا بہارام مسکرا پیاں کھڑے نے پھولتے کلیاں ہزاراں مسکرا پیاں ایک کون آیا جدے آیا بہاراں مسکرا پیاں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ او جڑیاں دائیاں 3 دن پہلے مکے ٹوریا نا اما حلیمہ دی ڈاچی چھاں کر کے کولوں گزر گئی سبحان اللہ ماسٹر جی ایک دائی دوجی نو ہاتھ لگا کے کہندی ہے نہیں آ حلیمہ گئی وہ کہن لگی حلیمہ کتھے او دی تے لاچی دی لات ٹوٹی ہوتے جے کدرے مکے پھر دی ہوگا گی تے ایک بول کے کہن لگی پچھو تے حلیمہ ہی لگ دی ہے پچھو تے حلیمہ ہی لگ دی ہے ایک آواز دے کے کہن لگی نہیں حلیمہ گل سنی جا اج حلیمہ کی دیاں سن دی ہے حلیمہ دے نا دی وکھرے نے ایک آواز دے کے کہن لگی نہیں حلیمہ اگے تو بلا دی سیسی نہیں سر رک دیاں اج ایسی بلانیاں تو نہیں بول دی نہیں لگدا میں کیوں سواری بدل آئی ہے اما مڑ کے کہن لگیاں سہیلیوں سواری تے اوہی پرانی ہے میں کیوں سوار بدل کے لے آئی اس سواری دے سواری بدل گئے اجے شام نہ پئی تے اماں گھر پہنچ گئی تھوڑا ہور اولا بولو تانوں نظر نہ لگ جائے سبحان اللہ اما حلیمہ جدو کلی تے جاتی پئی نا ککھاں دی کلی تے اماں نے سواری روک لئی ہن حلیمہ کدے کلی نو ویکھے کدے سرکار نو ویکھے تے آکھے کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول سبحان اللہ اما رو پئی تے اتھرو حضور دے چہرے تے ڈگے تے آسمان ول ویکھ کے کدی کدے ایڈا غریب نہ بنا دوں تے تیرے سونے نو کسے سونی جگہ بٹھا دوں تے متھا چوم کے کہندی وے عرشاں دے پرونیاں میں تینوں کتھے لے جاواں سبحان اللہ میری تے اکھاں دی کلی ہے حضور اکھ کھول کے ماں دے چہرے ول ویکھیا پیغام دیا ہے کبھی پیغام لیا ہے الفت میں نگاہوں سے بڑا کام لیا ہے سبحان اللہ حضور نے اکھاں چی ماں کو پوچھا اماں روئی کیوں آکھیا وے سونے ہم ماڑی جو ہوئی آکھیا پھر رونا میں آیا ہی ماڑیاں لگی ہاں سبحان اللہ تسی سبحان اللہ کو میں تانوں لطف دی گل سناواں میں آیا ہی ماڑیاں لگی سبحان اللہ ماسٹر جی ایک دن میرے نبی ہاتھ اٹھا کے عرض کیتی یا اللہ میں محمد نو مسکینہ چ رکھ مسکینہ چ موت دیویں تے قیامت نو مسکینہ چ کھڑا کری پکا ڈلا والے قیامت نو کیسا منظر ہوے گا جدو نمازی نمازیاں چ کھلوتے ہون گے حاجی حاجیاں چ کھلوتے ہون گے سخی سخیاں چ کھلوتے ہون گے متقی متقیاں چ کھلوتے ہون گے ولی ولیاں چ کھلوتے ہون گے نبی نبیاں چ کھلوتے ہون گے کملی والا غریباں چ کھلوتا ہوے سبحان اللہ
اس ویلے غریباں دے کیا مان ود جان گے جدو سونا ہی آ کے غریباں چ کھلو جائے گا کیا مان سونے نے غریباں دے ودائے واہ غریباں دا پک کرن والیا تیری عظمت تو صدقے جاواں آکھیا ماں تو کلی چ لے جا میں آیا ہی ماڑیاں لئیاں میں کو دنیا دا سونا سونی جگہ تے بہ کے سونا لگدا ہے میں رب دا سونا ماہیاں جتھے بہ جاواں جگہ ہی سونی بنا دینا تو میں نے کلی چلے جاتے پھر ویکھی خدا دی رحمت دے فرشتے روز تیری کلی دا طواف کرن آیا کرن گے بس پھر اماں حلیمہ کلی چلے گئی تھکے تے نہیں تو سے جے کئیاں دا رنگ اڑ گیا کہ لگدا سی سا فجر پڑھا کے جانا ہے نہیں میں جلدی جان چھڑ دے مگا بندے پھر بھی متھے لگنا ہوندا ہے سبحان اللہ اماں حلیمہ کلی چلا گئی اعلیٰ حضرت والد مولانا نقی علی رحمت اللہ علیہ فرما دے کہ اماں حلیمہ دی جڑی ہمسائی سی نا گوانڈن وہ اماں حلیمہ دی سکی پہن سی انہاں دا نام سی حضرت خولہ سادیہ یہ حلیمہ سادیہ او خولہ سادیہ ایک دن حضرت خولہ اماں حلیمہ کو لا کے کہندی حلیمہ باجی تو بڑی امیر ہو گئی ہیں آپ نے فرمایا کس طرح کہنے لگی تیرے کل تینے پیسے نہیں سن ہوندے کہ رات نو دیوے چ تیل پا کے بال لویں اج جس دن دا مکیوں آئی ہیں ساری رات دیوا بالی رکھنی ہے اماں حلیمہ حضور دے چہرے تو کپڑا چاہ کے فرما دیا خولہ جدو دا آسونا آیا میں تے دیوہ ہی بلنا چھڑ دیتا ہے سبحان اللہ اس ساری رات مصطفیٰ دے سرا جم منیرہ چہرے دا نور ہوندہ ہے اماں حلیمہ کل 7 بکریاں سن کنیاں سارے نہیں بولے سارے بولے میں نے پتہ لگے میں سمجھدار لوگاں میں بیٹھا بھائی 7 بکریاں سن اماں حلیمہ کو تو دودھ ایک نہیں دے دی حضور آئے تھے 700 بکریاں ہو گئیاں سبحان اللہ پہلے ایک دودھ نہیں دین دی ہون ایک ہی انہاں دے چھڑ دی دے کہ اماں حلیمہ دے برتن مک جاندے تے بکری چو دودھ نہیں مک دا امام ابن حشام نے لکھیا کہ آنڈ گوانڈ دیاں عورتاں اپنے بچے نو مار کے کہندیاں وے بکریاں اوتھے چارے کرو جتے حلیمہ دیاں چار دیاں نے تے بچے رو رو کے ماما نو کہندے نے اوتھے ہی چارنے آ پر فرق ہے تیریاں بکریاں میں چارنا حلیمہ دیاں بکریاں کملی والا چاردہ ہے سبحان اللہ اماں حلیمہ پھر او خوشبخت عورت بنی ایسے ایسے منظر اماں حلیمہ دے گھر دے کتابچ میں پڑھے کہ لطف آ اماں حلیمہ فرما دیا کہ نا دیوار نہ حضور دا میں پنگوڑا لگا کے کو کم پہ کراں اچانک میری نگاہ پہ تے میں ویکھیا کہ دیوار نہ اے اس طرح پنگوڑے دے اوپر الٹ رہی اماں کہندی میرا کلیجہ کام کیا کہ دیوار اوپر نہ ڈگ جائے دوڑ کے جا کے فرما دیا میں پنگوڑا گسیٹ کے ادھر کیتا تے دیوار سیدھی ہو گئی تے دیوار چو آواز آئی میں کو ڈگن لگی سا میں تے سایہ کرن لگی سا ہائے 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 14ویں رات دا چن پہ چمکے تے اماں حلیمہ نا حضور نو گوچ لے کے بیٹھی تے اماں حلیمہ کدے چن ول ویکھے تے کدے چن ول ویکھے سبحان اللہ کدے چن ول ویکھے تے کدے چن ول ویکھے میں کیڑا رنگ دیواں چکیا حلیمہ جدوں سبحان اللہ شاہ ابرار نو بچ چکیا حلیمہ جدوں شاہ ابرار نو او کدے ویکھے چن ولے کدے ویکھے سرکار نو او کدے ویکھے چن ولے تے کدے ویکھے سرکار نو اماں حلیمہ کہندی ہیں شام نو بکریاں چڑھ کے آئیاں نا 700 بکریاں ایک بکری اماں حلیمہ نو بڑی سونی لگی سفید رنگ دی جدے چ کالا وال ہی کوئی نہیں اماں حلیمہ بکری نو ویکھیا نا تے پیاری لگی نازک جی بکری اماں فرماتی ہیں شیما اماں حلیمہ دی بڑی بیٹی اصل نام سی خزافہ بنت حارث اماں حلیمہ پیار نال انہوں شیما کہہ دیا سن فرماتی ہیں شیما بہنا پہیاں سن دیا میں گل سنائی دے وہاں ایو میرے نبی دی باجی ہے جدو حضور نے کہتے دوپہر ویلے سو جانا نا تے حضرت شیما اچھی اچھی آواز نہ بولنا اماں حلیمہ ڈانٹ کے کہنا نہیں ہولی بول تیرا ویر ستا ہے تے کہنا او دے لی تے اچھا بولیاں ساؤں گیا میرا دیر نہیں پیا لگدا اٹھے میں لوریاں دے وہاں سبحان اللہ ہائے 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 ایسی میرے نبی دی باجی ایک بار نا ایک قبیلے دے لوگن انہوں ڈرون نون میرا ویر ہیں تھوڑی دیر ذرا ڈسٹرب کر رہے ایک بار نا ایک قبیلے دے کچھ لوگ نبی پاک دے صحابہ گرفتار کر کے لے آئے بڑیاں سفارش آئیاں نبی پاک چھوڑے نا او قبیلہ حضرت شیما دا سی
پتہ لگیا ساڑھے لوگ کچھ گرفتار ہو گئے نے تے حضرت شیمہ قبیلے دے سردار نو آکے کہن دیا کنے گرفتار کیتے نے آکھا کو محمد نے محمد نام سنیا تے اس شیمہ نو حضور دا بچپن یاد آ گیا کہنے لگے ایک باری میں نے محمد کو لے جاؤ تے ویکھو میں سارے ہی چھوڑا کے لے ہم آگے سبحان اللہ انہیں آکھے تے قبیلے دے سرداران دی گل نہیں منی جاندی تو قبیلے دی ایک عام جی عورت تیری کی میں منی جانی ہے تیرا محمد نہ رشتہ کی ہے کہنے لگی ایک بار میں نے محمد دے سامنے لے جاؤ پھر کملی والا ہی دسے گا میرا رشتہ کی ہے سبحان اللہ شیمہ آئیاں نا نبی پاک صحابہ جو بیٹھے بڑے بڑے ملکان دے سفیر آکے بیٹھے بڑے بڑے قافلے آکے بیٹھے تے او بی بی جدو سامنے آئی نا تے میرے نبی فرمایا بی بی تو کون ہے انہیں جواب پتہ کی دیتا اس طرح کر کے اپنی گردن تو تھوڑا جا کپڑا ہٹا کے نا تو روح کے فرما دیا سونیا میں تینوں اینیاں لوریاں دیتیاں کہ تیرے دندہ دے نشان اج بھی میری گردن تے لگے ہوئے سبحان اللہ میرے نبی دیاں ہائیں نکل گئیاں اٹھ کے میرے نبی فرمایا لوگوں محمد دی باجی شیمہ آئی ہے اور بیکھو میری بہن شیمہ آئی حضور نے اٹھ کے باجی دا استقبال کیتا پھر جدو بہن تے بھائی بیٹھے نا اور بچپن دی یاداں تازہ ہوئیاں تے بہن اٹھ کے کہنے لگی سونے ہم اپنے قبیلے دے لوگ لینا ہی نا ویخ پہن دا پیرار ویخ تے پہن نال محبت ویخ میرے نبی نے سارے قیدی بھی چھوڑے تے بہن ٹونن لگی تے نال غلام بھیجے باندیاں بھیجیاں نوکرانیاں بھیجیاں بکریاں دیتیاں پیسے دیتے تے امت نو سبق دیتا جدو پہنا بوبے آجن خالی نہ ٹورے آجے سبحان اللہ جدو پہنا بوبے آمد خالی نہ ٹورے آجے میلاد دا ابھی سبق نہ لے کے جایا کرو حضرت شیمہ نو بلایا آگئیاں چھوٹی بیٹی انیسہ نو بلایا آگئیاں عبداللہ چھوٹے بیٹے نو بلایا آگئے اپنے خامد حارث نو بلایا آگئے سارے نو بلا کے فرما دیا او جڑی بکری ہے نا اے میرے محمد دی ہے سبحان اللہ انہوں کوئی نہ مارے دا دودھ میرا پتر محمد پیا کرے گا اما حلیمہ فرما دی جو بکری میں حضور دے نامے لا چھڑی نا او بکری دے نخرے ویکھن والے اے تو آڈے میرے نخرے تھوڑے نے اسی حضور دے ہاں او یار جڑا ہو ہی نبی پاک دا جاوے سبحان اللہ اے تے قیامت نو ویکھی محمد غلامہ دے نخرے رب کعبہ دی قسم قیامت نو ساریاں امتاں نے مدعی ہونا ہے تے محمد دے نوکران گواہ ہونا ہے سبحان اللہ تے اللہ نہ کرے کدے کچہری جا کے ویکھے او مدعی جڑا ہوندا نوکر دے او گواواں دے کیویں نخرے چکدا ہے آپ روٹی دال نال کھاندا گواہ نو مرغے نہ کھواندا ہے سبحان اللہ ہیں ویکھو نخرے مصطفیٰ دے گل او جڑا ہوئی نبی پاک دا جاوے او بکری حضور دی ہوگی تو دے نخرے ویکھن والے اما کہندی ہے کہ شام میں بیٹھی بکریاں چر کے آئیاں جڑی بکری گزرے حضور نو سجدہ کرے تے واڑے سجدہ کرے واڑے سجدہ کرے واڑے او بکری آئی تے نو مان سی میں سونے دیاں سجدہ کر کے تے حضور دے قدم چومن لگی اما کہندی میں ڈر گئی کہ جانور میرے پتر نو نقصان ہی نہ دے دے اما حلیمہ بکری نو دھکا مار کے کہندی ہے ہٹ نہیں جانی تے بکری ڈگ پئی اٹھ کے تے واڑے وال ٹر پئی تے نالے مڑ کے کہندی دھکے نہ مار تیرا ہی نہیں ساڈا بھی رسول